بسم اللہ الرحمن الرحیم۔ بڑی مایوس سیدائی حلیمہ جد گئی مکے پر آقا نے جدوں پڑیاں مغاراں مسکرا پئیاں۔ اللہ اکبر سبحان اللہ۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دیئے عظمت ہے نا۔ اللہ تعالیٰ نے میرے محبوب دے واسطے لوگاں واسطے میرے پیغمبر دے آیا مال غنیمت حلال کر دیتا ہے نا۔ تیسری خصلت تیسری خوبی میرے محمد الرسول اللہ دی صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر علیہ السلام نے فرمایا وَجُعِلَتْ لِي الارض وجعلت لي الارض طیبا طہورا۔ اللہ اکبر۔ فرمایا اللہ تعالیٰ نے میں محمد الرسول اللہ دے واسطے ساری زمین نو طیبہ پاک بھی کر دیتا، طہورا صاف بھی کر دیتا۔ پھر فرمایا مسجدہ اللہ تعالیٰ نے محمد الرسول اللہ دے واسطے ساری زمین نو مسجد۔ وعلیکم ورحمت اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة
وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. وقال النبي صلى الله عليه وسلم: أعطيت خمسا لم يعطهن أحد من بعدي. أعطيت خمسا لم يعطهن أحد من قبلي، أو كما قال صلى الله عليه وسلم: رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما رب زدني عملا. کعبے نو آن سجایا میرے محمد نے، کعبے نو آن سجایا میرے محمد نے، دکھیاں نو گل نال لایا میرے محمد نے، شجراں وی آپ نو سلام کیتے نے، شجراں وی آپ نو سلام کیتے نے، جانور چل کے کلام کیتے نے، روڑان کلمہ پڑھایا میرے محمد نے صلی اللہ علیہ وسلم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے، درود و سلام آقا کائنات سید الانبیاء شافع روز جزا محبوب خدا خاتم الانبیاء فاطمہ دے بابا حسن و حسین دے نانا علی المرتضیٰ دے آقا بلال دے مولا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی بابرکت ذات دے واسطے رحمت بخشش مغفرت دی دعا صحابہ کرام اہل بیت تابعین اعظام تبع تابعین اعظام محدثین کرام اولیاء کرام بزرگان دین علماء کرام اور اج دے دن تک اس دنیا تو جانے والے ہر مسلمان مرد عورت بچے بوڑھے دے واسطے خاص ہے۔ حضرات اللہ تبارک و تعالی دی ذات دا بڑا ہی فضل و کرم ہے
کہ جس خالق و مالک دی توفیق دے نال اس دے گھر دے اندر جمع ہوئے ہاں دعا ہے کہ اللہ تعالیٰ ساڈا آنا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ حضرات اللہ تعالیٰ نے اس دنیا کائنات دے اندر انسانیت دی اصلاح دی خاطر انسانیت دی ہدایت دی خاطر انسانیت نو کامیاب کرن دی خاطر انسانیت نو انسانیت سکھلان دی خاطر جڑا طریقہ جڑا سلسلہ میرے رب نے چلایا او طریقہ اللہ دی کتاب اور اس کتاب نو سکھلان واسطے انبیاء علیہ السلام دا طریقہ بنایا۔ اللہ تعالیٰ نے انسانہ دی رشد و ہدایت دی خاطر انبیاء علیہ السلام نو بنایا اور انبیاء علیہ السلام او اللہ دیاں ہستیاں نے کہ جنہاں نو اللہ تعالیٰ نے بشر بنایا اور سب تو افضل البشر بنایا اور اللہ تعالیٰ نے انہاں نو آپ تربیت دے کر کے آپ نواز کر کے انہاں نو نبوت دنال ہم کنار فرمایا اور نبوت ایک ایسا عہدہ ہے کہ جیڑا بندے دی محنت دے نال نہیں ملدا علم دے نال نہیں بلکہ اے عہدہ میرے رب دی عطا دے نال ملدا ہے۔ اللہ تعالیٰ نے جنہاں نو نبوت عطا کر دیتی ہے او ہوئی نبی بنن دا حقدار رکھ دینے انہاں تو علاوہ کوئی دوسرا بندہ اگرچہ زمین تو لے کے آسمان تک اپنا زور دکھا لوے نبی بن سکدا نہیں بن سکدا اور انبیاء علیہ السلام ساری کائنات دیاں افضل ترین ہستیاں نے۔ انہاں دے اندر 1,44,000 دے کم و پیش پیغمبر نے۔ انہاں سارے نبیاں دے اندروں سب تو اعلیٰ عرفہ عزت عظمت مقام رفعت بلندی اگر کسی نو عطا ہوئی ہے تو محمد الرسول اللہ نو عطا ہوئی۔ میرے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دنیا دی او ہستی ہے کہ جنہاں نو اللہ دی زمین تے اتے اللہ دی ذات تو بعد سب تو زیادہ مقام حاصل ہے۔ میرے نبی تو بڑھ کر کے کسی نبی دا بھی مقام نہیں ہے۔ یہ میرے محبوب دی شان ہے، یہ میرے محبوب دی عظمت ہے۔ حضرات کتنے ہی خوش قسمت اسی لوگ ہاں کہ سانو نبیوں ملیا جڑا نبیاں تو سب تو اعلیٰ ہے، سانو قرآنوں ملیا جڑا قرآن ساریاں کتاباں چو اعلیٰ ہے۔ اسی اس امت دے اندر آئے ہیں جڑی امت ساریاں امتاں نالوں اعلیٰ ہے۔ آئیے آج دے جمعۃ المبارک دے اندر میں اپنے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی چند خصائص آپ دیاں چند خصوصیات دے بارے ذکر کرنا چاہواں گا۔ اے میرے پیغمبر دیاں خصوصیتاں او نے کہ جڑیاں ساری دنیا کیا سارے نبیاں نالوں میں الگ ہے۔ اے خصوصیات او نے کہ جڑیاں میرے پیغمبر نو اللہ تعالیٰ نے بطور گفٹ عطا کیتیاں نے۔ آئیے اللہ دا قرآن کی اعلان کر رہا۔ میری دعا ہے کہ اللہ تعالیٰ میں نو حق سچ بیان کرم دی توفیق عطا فرمائے۔ خالق کائنات مالک ارض و سماوات اپنے پاک کلام قرآن پاک دے اندر اس بات کا اعلان فرما رہے ہیں۔ اللہ فرمان دینے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ يُبَايِعُونَكَ عَلَى الْمُؤْمِنِينَ
اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اللہ اکبر۔ اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر اس مقام تے جڑا ذکر فرمایا، اللہ تعالیٰ نے محمد الرسول اللہ دی حیثیت دے بارے دسیا ہے۔ فرمایا کائنات دے لوگو میرے پیغمبر دی عظمت نو سمجھنا چاہندے جو، میرے پیغمبر دا مل جانا کتنا بڑا اعزاز ہے۔ میں اللہ تعالیٰ کہہ رہا ہوں اے لوگو میں زمین و آسمان دے بڑے بڑے انعامات انسانہ تے کر دیتے نے، لیکن انہاں سارے نالوں بڑا اگر کوئی انعام تے احسان کیتا میں محمد الرسول اللہ نو دنیا دے اندر مبعوث فرما دیتا۔ اللہ اکبر۔ فرمایا لقد من اللہ، لوگو اللہ دا احسان ہے، اللہ دا کرم ہے، اللہ دا فضل ہے، میرے رب دی نوازش ہے کہ جس مالک نے ساڑھے جے گناہگارانو محمد الرسول اللہ عطا فرمائے نے۔ اللہ اکبر۔ آؤ لوگو اس پیغمبر دیاں خاصیتاں کیا نینا، توجہ فرمانا غور کرنا۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ السلام دیاں خاصیتاں کیا ہے نا۔ اللہ دا قرآن فرمایا اللہ تعالیٰ نے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا كَافَّةً لِلنَّاسِ بَشِيرًا وَنَذِيرًا۔ اللہ اکبر۔ فرمایا پہلی خصوصیت نبی پاک علیہ السلام دی، پہلی میرے پیغمبر دی خاصیت ساری کائنات دے اندر آج تو پہلا میرے پیغمبر دے آن تو قبل جتنے بھی انبیاء علیہ السلام آئے نے، کوئی نبی ایک علاقے دا نبی بن کے آیا، کوئی نبی ایک بستی دا نبی بن کے آیا، کوئی نبی ایک شہر دا نبی بن کے آیا، کوئی نبی ایک ملک دا نبی بن کے آیا، کوئی نبی ایک وقت تک نبی بن کے آیا، کوئی نبی چند خاص لوگاں تک نبی بن کے آیا، کوئی نبی ایک زمانے تک نبی بن کے آیا، کوئی نبی ایک محدود علاقے تک نبی بن کے آیا، لیکن محمد الرسول اللہ جس وقت نبی بن کے آئے نے، اللہ فرماندے نے نبی بھی نے، خاتب النبیین بھی نے، تے میرے پیغمبر دی نبوت ایک علاقے تک نہیں، ایک بستی تک نہیں، ایک شہر تک نہیں، ایک ملک تک نہیں، ایک سال تک نہیں، ایک 2 سال تک نہیں، 10 سال تک نہیں، 100 سال تک نہیں، بلکہ کائنات دے لوگوں جد تک خدا دی خدائی رہے گی اس وقت تک محمد دی مصطفی رہے گی صلی اللہ علیہ وسلم۔ اللہ اللہ میرے پیغمبر دی اے عظمت ہے، میرے پیغمبر ہن نواں نبی جگتے آ کوئی نہیں سکدا، جہاناں دی رحمت کہا کوئی نہیں سکدا۔
اللہ اکبر اے میرے پیغمبر دی پہلی خصوصیت ہے نا کہ ساری کائنات دا نبی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آئی اللہ دا قرآن دوسری خاصیت میرے پیغمبر علیہ السلام دی اللہ فرمایا کائنات دے لوگو مینو اللہ تعالیٰ نے احلت لی الغنائم اللہ تعالیٰ نے میں محمد دے واسطے غنائم یعنی جنگاں دے اندروں بغیر جناب جنگاں دے اندروں جنگ لڑ کر کے مال غنیمت مل جانا حلال کر دیتا ہے اللہ اکبر مال غنیمت پتہ کنوں کیا جاندہ جدوں بند کو دو قومہ دی جنگ ہوئے تے جیڑی قوم فتح پا جائے وہ قوم دوسری قوم دا جتنا مال ہے وہ اپنے قبضے دے اندر لے لوے انہوں مال غنیمت کیا جاندہ ہے اور نبی علیہ السلام نے فرمایا میں محمد الرسول اللہ دی خاصیت ہے منو اعزاز ہے کہ میرے واسطے مال غنیمت حلال ہے میرے تو قبل جتنیاں بھی قومہ آئیاں ساریاں قومہ نے جس وقت جنگ لڑی جنگ دے اندروں جتنا مال بھی غنیمت دے طور تے حاصل ہویا وہ طریقہ یہ ہویا کرتا سی کہ سارا مال اٹھا کر کے ایک بلند پہاڑی تے رکھ دیتا جاندہ وہ تو آگ گاندھی تے انہوں اٹھا کر کے لے جاندی لوگ اس مال نو استعمال نہیں کر سکتے لیکن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے آیا اللہ نے ایک کرم کیتا ہے کہ جنگ لڑ کے جنہ بھی مال ہوئے گا سارے مسلمان انہوں خوشی دے نال استعمال کر سکیں گے اللہ اکبر اے کائنات دے لوگوں اے برکتہ میرے پیغمبر دیاں اے رحمتہ میرے پیغمبر دیاں اے عظمتہ میرے پیغمبر دیاں احمد نہیں اللہ نے فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رحمة للعالمين اللہ اکبر فرمایا لوگوں میرا پیغمبر رحمت ہے میرا پیغمبر انعام ہے میرا پیغمبر کرم ہے میرا پیغمبر لوگوں واسطے احسان نا اللہ میں محبت نہ صدا لگایا کرتا ہاں میں محبت نہ پیغام دیا کرتا ہاں اور لوگوں خوش ہو جایا کرو جدوں پیغمبر دا ذکر ہوئے اللہ دی قسم دنیا کائنات دے خزانے ایک پاسے رب نے دس دیتا دنیا کائنات دیاں حسین و جمیل ہستیاں ایک پاسے دنیا کائنات دا زیور تے سونا تے جواہرات ایک پاسے دنیا دی ساری کائنات ایک پاسے تے محمد الرسول اللہ ایک پاسے صلی اللہ علیہ وسلم اللہ میرے پیغمبر دی عظمت جاننا چاندے جو پوچھو حلیمہ سعدیہ کولوں جڑی جناب جس وقت کائنات دی غریب ترین عورتنا میرے پیغمبر نو اٹھایا تے رب نے بغارہ لگا دیتیاں اللہ اکبر میں قربان جاواں اس لیے میں محبت دینال کیا کردا اے کون آیا جی دے آیا بغارہ مسکرا پئیاں کہو سبحان اللہ اے کون آیا جی دے آیا بغارہ مسکرا پئیاں کھلنے پل اللہ دی قسم مسلمانہ دے جڑے چہرے مسکران دے نے اے پھلاں طرح کھل جان دے نے کدوں کھل دے نے جدوں انہاں دے پیغمبر دا نام آ جاندہ گئے اللہ اکبر کھلنے پل تے جڑیاں ہزاراں مسکرا پئیاں اے کون آیا جی دے آیا بغارہ مسکرا پئیاں بڑی مایوس
मायूस सीदाई हलीमा जद गई मक्के। अल्लाह दी कसम कदी उस मंजर नूं ते अखां दे सामने लेके आया करो ना कि जदों हलीमा सादिया इंज जनाब अपनी सुक्की जई सवारी ले करके, अपना खाली झोली ले करके, अपनी गुरबत ले करके मेरे मुहम्मद दे दर ते आई गए। मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे इलाके दे अंदर आई गए ते मेरे पैगंबर नू उठा करके सीने लगाया। मेरे रब ने सीने तो लेके पसीने तक सारियां बगारा लगा दितियां। अल्लाहु अकबर। बड़ी मायूस सीदाई हलीमा जद गई मक्के, पर आका ने जदों पढ़ियां मुगारा मुस्कुरा पईयां। अल्लाहु अकबर सुभान अल्लाह। मेरे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे पैगंबर दी अजमत है ना। अल्लाह ताला ने मेरे महबूब दे वास्ते, लोगां वास्ते मेरे पैगंबर दे आया माले गनीमत हलाल कर दिता है ना। तीसरी खसलत, तीसरी खूबी मेरे मुहम्मदुर रसूलुल्लाह दी सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया वजुइलत लियल अर्दु वजुइलत लियल अर्दु तय्यिबन तहूरतन। अल्लाहु अकबर। फरमाया अल्लाह ताला ने मैं मुहम्मदुर रसूलुल्लाह दे वास्ते सारी जमीन नू तय्यिबा पाक भी कर दिता, तहूरा साफ भी कर दिता। फिर फरमाया मस्जिदा, अल्लाह ताला ने मुहम्मदुर रसूलुल्लाह दे वास्ते सारी जमीन नू मस्जिद बना दिता है ना। जेड़ा मुसलमान जिस इलाके दे अंदर सफर कर रहा है या मुकीम है ना, अल्लाह दी इबादत करना चाहता है, वुजू करे, जिस जगह ते सर रख लवेगा मेरा रब ओदा रखिया सर कबूल फरमा लेगा। अल्लाहु अकबर। ए अजमत है मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी। नबी पाक तो कबल जितनियां भी उम्मत आईयां हर उम्मत दी इबादत का एक खास होया करती सी, लेकिन कुर्बान जावा अपने पैगंबर दी अजमत तो मेरे महबूब दे आया रब ने आसानियां ही आसानियां, आसानियां ही आसानियां, सहूलतां ही सहूलतां कर दितियां। अल्लाहु अकबर। फरमाया सारी जमीन ही मस्जिद है, जदों चाहो जिथे चाहो अल्लाह दा नाम लेना, तुसी नाम लो, अल्लाह ताला कबूलो मंजूर फरमाएगा। अल्लाहु अकबर। अल्लाह अल्लाह। इसलिए अल्लाह ताला फरमा रहे ने, फरमाया लक़द मन्नल्लाहु अलल मुमिनीना इज़ बअस फ़ीहिम रसूला रसूलन मिन अनफुसिहिम यतलू अलैहिम आयातिही वयुज़क्कीहिम वयुअल्लिमुहुमुल किताब वल हिकमा व इन कानू मिन क़ब्लु लफ़ी ज़लालिम मुबीन। अल्लाहु अकबर। फरमाया लोगो मेरा पैगंबर लोगां दे वास्ते एहसान है, मेरा पैगंबर ऐसे एजाज लेकर के आया है, मेरे पैगंबर तो कबल किसे नबी नू इतने एजाज नहीं मिले। अल्लाहु अकबर। आइए चौथा एजाज मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दा। अल्लाह अल्लाह। मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया व नुसिरतु बिर्रुब। फरमाया लोगो अल्लाह ताला ने मेरी मदद की है, अल्लाह ताला ने मैनू ये ताकत अता फरमाई है ना। मेरा दुश्मन एक महीने दी मसाफत दूर मेरे तो बैठा होए ना, यानी बंदा एक महीना सफर करता रहे, जिस जगह तक पहुंचे उस जगह ते बैठा दुश्मन मेरे पैगंबर तो डर रहा होया करदा है ना। अल्लाहु अकबर। ए मेरे पैगंबर दा
روب ہے میرے پیغمبر دا دبدبا اللہ اللہ میں قربان جاواں اے عظمت ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی لوگوں میں حقیقی گواہی بھی دے دیواں اللہ اللہ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دا ایک دشمن اللہ دے پیغمبر علیہ السلام دے اجے اسلام نہیں لے کر کے آیا دشمن ہے میرے پیغمبر دا نام ابو سفیان ہے رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے اسلام تو قبل دعویٰ کیا فرماندے نے کائنات دے لوگو او دور دعویٰ کیا جس وقت میں محمد الرسول اللہ تے سب تو زیادہ نالا سگا غصے دے اندر سا اللہ اللہ اس وقت میں جناب ہرقل دے بادشاہ دے علاقے دی طرف گیا اس علاقے دے اندر میں تجارت دی خاطر گیا تے ہرقل بادشاہ نو خط میرے محمد دا پہنچیا گئے کہ اے ہرقل بادشاہ نبی پاک تے ایمان لیا نبی پاک دا کلمہ پڑھ لینا ہرقل بادشاہ کہندا کہ میں اس پیغمبر دے بارے تحقیق کرنا چاہاں گا تیری تصدیق کرنا چاہاں گا اے دے بارے پتہ کرنا چاہاں گا کیا اے پیغمبر واقعی سچا پیغمبر ہے نا اللہ اکبر ہرقل بادشاہ نے میرے پیغمبر دی تحقیق دی خاطر پتہ کرن واسطے پوچھیا کہ اس علاقے دے اندر اہل حجاز دے اندروں مکے دے اندروں کوئی کافلہ آیا ہوئے اساڑے کو لے کر کے آندہ جائے نا اسیوں دے کولوں تحقیق کر لئیے میرے پیغمبر علیہ السلام دے بارے انج جناب او دے سعودے بادشاہ دے سپاہیاں نے جواب دیتا اے بادشاہ ایک کافلہ مکے دے اندروں آیا ہے نا جنہ دا سرپرست ابو سفیان نامی بندہ گئے اللہ اللہ انج ابو سفیان نو بادشاہ نے اپنے سامنے کھڑے کر لیا بادشاہ اپنے سامنے کھڑا کر کے کہندا ہے نا سن ابو سفیان میں تینو پوچھنا چاہنا محمد کیسا انسان گئے اللہ اکبر اور لوگو ابو سفیان بیان کر دینے فرمان دینے کائنات دے لوگو اس وقت اللہ دی زمین تے اگر ساڑھا کوئی دشمن ہے نا اور محمد الرسول اللہ ہے نا صلی اللہ علیہ وسلم تے مینو جناب ہرقل بادشاہ نے جس وقت اپنے سامنے کھڑیاں کیتا میں جناب بڑا سوچ دا سا بڑا سمجھ دا سا کہ اس بادشاہ نو نبی پاک دے بارے متنفر کر دیواں میں اللہ دے پیغمبر دے بارے جھوٹیاں باتاں بیان کر دیواں تے نبی پاک تو متنفر کر دیواں تے بادشاہ نے انج جس وقت سامنے کھڑیاں کر لیا تے ابو سفیان فرمان دینے اے کائنات دے لوگو اللہ دی کرنی میں جناب نبی پاک دا اس وقت مخالفت کرن دی بجائے ہر بات اللہ دے پیغمبر دی حمایت دے اندر ہی کری جا رہے آگاں ہر بات اللہ دے پیغمبر دی حمایت دے اندر اور لوگو کیوں نہ کردہ میرے رب نے میرے پیغمبر نو عظمت دیتی ہے نا نصرت بالروب میرے پیغمبر دیتا میرے پیغمبر دی ذات دا روب دشمن جتنا چاہے دور بیٹھا ہوئے میرے پیغمبر تو ڈر ریا ہویا کردہ گئے میرے پیغمبر دا ڈارو دے دل دے اندر ہویا کردہ گئے نا اللہ اللہ میں قربان جاواں اور لوگو اے عظمت میرے پیغمبر دی میرے پیغمبر دا دشمن کدی بھی اپنے پیرہ تے کھڑیا ہو سکدا نہیں ہو سکدا اللہ اللہ اس لیے اللہ نے میرے پیغمبر نو شان عطا فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ
اللہ اکبر اے میرے پیغمبر دی چوتھی خاصیت ہے سارے نبیاں تو ود کر کے کہ میرے پیغمبر دا دشمن جتھے مرضی بیٹھیا ہے میرے پیغمبر دا روب دے دل دے اندر ہے میرے پیغمبر تو ڈریا کردہ ہے اللہ اکبر آئیے حضرات زیوکار اگلی شان میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اور لوگوں خوش ہویا کرو اپنے پیغمبر دی عظمت تے اور ساڈا تے محبوب بھی سب تو اللہ دی قسم میں اپنے پیغمبر دی گفتگو دیکھا میرا پیغمبر گفتگو اندر سب نالوں آلہ میں اپنے پیغمبر دی چال چلن دیکھا میرا پیغمبر چال چلن اندر سب تو آلہ اور لوگوں میرے پیغمبر دا کردار بھی آلہ اخلاق بھی آلہ وقار بھی آلہ عزت بھی آلہ مقام بھی آلہ شان بھی آلہ میرے پیغمبر دا نام بھی آلہ جائے مکان بھی آلہ اصحاب بھی آلہ اطہار بھی آلہ اور لوگوں میرے پیغمبر علیہ السلام آپ بھی آلہ تے میرے پیغمبر دی امت بھی سارے نالوں آلہ گئے اللہ اللہ میں قربان جاواں اللہ دا قرآن کہہ رہا ہے نا فرمایا کنتم خیر امت اخرجت للناس اللہ اکبر لوگوں تسی سارے نالوں بہترین لوگوں نا بہترین امتوں نا اللہ اکبر آؤ لوگوں اگلا اعزاز میں اپنے پیغمبر دا دساں فرمایا کائنات دے لوگوں اللہ نے مینوں جڑی خوبی عطا فرمائیے آنا شافعن میں قیامت والے دن سفارش کرنے والا ہاں اللہ تعالیٰ نے مینوں ساری کائنات شفارشی بنایا گئے اللہ اکبر قیامت دے دن اور لوگوں جس وقت توپ شدت والی ہوئے گی زمین تانبے دی ہوئے گی اللہ دا غصہ اتنا ہوئے گا آدم نبی بھی ڈر رہا ہوئے گا نوح نبی بھی ڈر رہا ہوئے گا ہود نبی بھی ڈر رہا ہوئے گا صالح نبی بھی ڈر رہا ہوئے گا ابراہیم نبی بھی ڈر رہا ہوئے گا لوط نبی بھی ڈر رہا ہوئے گا شعیب نبی بھی ڈر رہا ہوئے گا اور لوگوں یعقوب نبی بھی ڈر رہا ہوئے گا یوسف نبی بھی ڈر رہا ہوئے گا اسحاق نبی بھی ڈر رہا ہوئے گا موسیٰ تے عیسیٰ بھی ڈر رہے ہونگے اس وقت اللہ دے دربار دے اندر ساری جاننا دی خلاصی دی خاطر سانو رب دے عذاب تو بچام دی خاطر اگر کسے نے بولنا گئے تے محمد رسول اللہ نے بولنا گئے صلی اللہ علیہ وسلم اس لیے میں محبت نال کیا کردا او محشر دے دن جدوں تو بنے ستونا کوئی پیر اوتھے نظری نہیں ہونا او محشر دے دن جدوں او ویرا آتنو اثر پیر دکھاواں اصل رہبر دکھاواں اصل مرشد دکھاواں اصل رہنما دکھاواں اصل تیرا مددگار دکھاواں اصل تیری جناب تیرے نال پیار کرنے والا تیرے نال شفقت کرنے والا اصل اللہ دی زمین تے تیرے نال نرمی کرنے والا او محشر دے دن جدوں تو پنے ستانا کوئی پیر اوتھے نظری نہیں ہونا دربان جنت دے کنڈا نہیں لونا دربان جنت دے مت پیچھے لگیا کرے جے تینوں کوئی کہہ دے میں تیرا ہاتھ پڑھ کے جنت لے جاواں گا انہوں پوچھ تیرے کو گارنٹی کیا ہے جے تینوں کوئی کہے میں تیری سفارش کر دیواں گا انہوں پوچھ تیرے کو گارنٹی کیا ہے اور لوگوں گارنٹی والا پیغمبر پکڑو نا گارنٹی والا پیر پکڑو نا جس پیر نے دسیا لوگوں سارے نبیاں
نالو اللہ تعالیٰ نے ود کے جڑی مینو عزت عطا فرمائی ہے میرے رب نے مینو شفاعت دا حق ادا کیتا ہے نا لوگو سب تو پہلی شفاعت میں محمد رسول اللہ دیے نا آؤ لوگو اس پیغمبر دے پیچھے لگ جاؤ نا اللہ اللہ اور دربان جنت دے کنڈان لونا جد تک محمدی اشارہ نہیں ہونا اللہ اکبر میرے پیغمبر دی عظمت شفیعاً لصاحبی میرا پیغمبر سفارشی ہے اپنی امت دا اللہ اللہ اغلا اعزاز میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دا اغلا اعزاز غینا اللہ اللہ میرے پیغمبر علیہ السلام دے کول ایک مرتبہ اللہ دے پیغمبر علیہ السلام دے قریب جبرائیل امین علیہ السلام بیٹھے نے سیدنا عبداللہ بن عباس بیان فرماندے نے کائنات دے لوگو انج جناب اللہ دے پیغمبر علیہ السلام دے کول جناب جبرائیل امین علیہ السلام آئے آ کر کے کہندے نے اللہ دے پیغمبر آسمان تو ایک ایسا فرشتہ آیا ہے جڑا آج تو قبل کدی زمین تے نہیں آیا اللہ دا ایک واحد فرشتہ جڑا پہلا زمین تے نہیں آیا آج زمین تے آیا ہے اللہ دی طرفوں تو آدھا سلام لے کر کے آیا تو انو سلام پیش کر رہا ہے تے دوسرے نمبر تے اللہ دے پیغمبر دو ایسے تحفے تو انو دین واسطے آیا ہے جڑے تحفے تو آڈے تو پہلا نہ کسے نبی نو ملے تے نہ کسے نبی دی امت نو ملے گا اللہ اکبر اللہ دے پیغمبر نے فرمایا جبرائیلو کیڑے دو تحفے نے نا اللہ اللہ میرے پیغمبر علیہ السلام نو دو تحفے لوگو ساری کائنات نالو ود کے جڑے ملنے میں قربان جاواں اپنے پیغمبر دی عظمت تو تے لوگو میں قربان جاواں اپنی خوش نصیبی تو او لوگو جیڑا اعزاز میرے پیغمبر نو ملیا اوہ اعزاز میرے پیغمبر دی امت نو بھی ملیا ہے اللہ اللہ میں سیدنا جبرائیل فرماندے نے اللہ دے پیغمبر ایک تحفہ سورۃ الفاتحہ ہے کیڑی سورۃ الفاتحہ بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم میرے پیغمبر نے فرمایا اے اللہ دی طرفوں بطور گفٹ کا میں نو ملیا میری امت کول جائے گا اور لوگو ایدہ اعزاز غینا جیڑا بندہ اس سورت دی تلاوت کرے گا میرا اللہ او اس سورت دی تلاوت کر کے بیمارانو شفا دے گا اللہ اکبر اور دوسرے مقام تے فرمایا پورے قرآن دا مجموعہ سورت الفاتحہ ہے اللہ اکبر تیسرے مقام تے فرمایا جڑا سورت الفاتحہ پڑھدا ہے میرا رب دے نال گفتگو کردا ہے اللہ اکبر اتنا پیارا اعزاز ہے نام اللہ اللہ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نو فرمایا اللہ دے پیغمبر اغلا اعزاز خینا اللہ تعالیٰ نے سورۃ البقرہ دیاں آخری دو آیتاں عطا فرمائیاں نے اللہ اکبر کیڑیاں دو آیتاں آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون کل آمن باللہ وملائکتی وکتبی ورسلی لا نفرق بین احد من رسلی وقالوا سمعنا واتانا غفرانک ربنا وإلیک المصیر اللہ اکبر اے قرآن پاک دیاں دو آیتاں فرمایا لوگو جیڑا بندہ اے دو آیتاں پڑھ کے سو جاندہ ہے اللہ دے خاص فرشتے ساری رات اس بندے واسطے دعاواں ہی کر دے رہندے نے
اللہ اکبر لوگو اے اعزاز ہے محمد الرسول اللہ دا اے عظمت ہے میرے پیغمبر دی اللہ فرماندے نے یا ایوہ النبی انا ارسلناکا شاہدا و مبشرا و نذیرا کہہ دیو سبحان اللہ ذرا میرے پیغمبر دی شان اندر کھل کے کو ذرا سبحان اللہ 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 میں تے پھر محبت دے نال اپنے پیغمبر دی عظمت دے اندر کیا کردہ اور لوگوں میرا پیغمبر اعزاز والا شان والا عظمت والا اللہ اللہ اور سغنے محمد ورگا حسن و جمال کوئی نہیں اللہ دی قسم جگتے مل دی مثال کوئی نہیں سوہنے محمد ورگا حسن و جمال کوئی نہیں اللہ دی قسم جگتے مل دی مثال کوئی نہیں مل دی مثال کوئی نہیں جگتے بغاراں آیاں لوگوں میرا پیغمبر بغاراں دنیا والے واسطے میرا پیغمبر عظمت دنیا والے واسطے اللہ اللہ اور جگتے بغاراں آیاں رب دا حبیب آیا دکھیاں بیماراں لئیو بن کے طبیب آیا ایڈیاں شانہ والا ایڈیاں شانہ والا اونا غن لال کوئی نہیں اللہ دی قسم جگتے مل دی مثال کوئی نہیں اللہ اللہ اور روم دے غسامن والا اور روم دے حسامن والا اجڑے بسامن والا دائی حلیمہ دیو باغ جگامن والا روم دے غسامن والا اجڑے بسامن والا دائی حلیمہ دیو باغ جگامن والا جی رب نو منامن والا رب نو منامن والا ایڈا جیدار کوئی نہیں اللہ دی قسم جگتے مل دی مثال کوئی نہیں اللہ اکبر حضرات آئیے میں چھٹی فضیلت اپنے پیغمبر دی بیان کرا چھٹی خصوصیت اپنے محبوب دی بیان کرا اللہ تعالیٰ قرآن پاک اندر فرمان دینے فرمایا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير اللہ اکبر اللہ تعالیٰ نے میرے محمد نو عظمت عطا فرمائی گہنا فرمایا لوگوں میں اپنے پیغمبر سبحان الذی اسرا بعبدہ لیلا میں اپنے پیغمبر نو ایک رات دے اندر بیت اللہ دے اندروں لے جا کر کے بیت المقدس دے اندر اوتھے سارے نبیاں دے سامنے امام بنایا پھر اپنے پیغمبر نو زمین تو آسمان دی طرف لے کر کے گیا آسمان تے پہلے
آسمان تو دوسرا تیسرا چوتھا پنجواں چھٹا ستواں اللہ اللہ 7 آسمان میرے پیغمبر نو سیر کروا دیتی پھر اللہ تعالیٰ نے عند سدرۃ المنتہا عندہا جنت المأوا اللہ تعالیٰ نے اپنے سب تو قریب اگر کسے نو بلایا تے محمد الرسول اللہ نو بلایا اللہ اکبر پھر اپنی جنت دی سیر کروا دیتی جہنم دے عذاب دکھلوا دیتے سب کو جگر دکھایا گئے اکیلے محمد نو دکھایا گئے اے نہ تو قبل نہ کسے نو دکھایا نہ تو بعد کسے نو دکھانا گئے اللہ اکبر اے میرے پیغمبر دا اعزاز خینات آؤ لوگو 7ویں خصوصیت میرے پیغمبر دی فرمایا کائنات دے لوگو انا اکثرو یوم القیامتی اور لوگو قیامت دا دن ہوئے گا اللہ دی جنت دا فیصلہ ہو جائے گا قیامت والے دن رب دی جنت دے اندر سب تو زیادہ جڑے لوگ جان گے او میں محمد الرسول اللہ دے امتی گون گے اللہ اکبر پھر میں کیوں نہ اپنے اس پیغمبر دی محبت دے اندر قرآن پڑھا اللہ فرماندے نے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ اللہ اکبر یہ اعزاز ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کیڑا اعزاز ساری کائنات دا عالم گیر میرا پیغمبر ہے پوری کائنات دے اندر جس جگہ تک خدا دی خدائی ہے اس جگہ تک محمد دی مصطفیٰ ہے یہ اعزاز میرے محمد دا پھر میرے پیغمبر علیہ السلام نے فرمایا منو اللہ تعالیٰ نے یہ عظمت دیتی ہے کہ ساری زمین تے میرے واسطے اللہ نے غنائم مال غنیمت حلال کیتا ہے میرے واسطے تیسرا اعزاز ساری زمین نو مسجد بنایا ہے چوتھا اعزاز میرے دشمن دے اندر میرا روب پا دیتا ہے پنجواں اعزاز میرے پیغمبر دا فرمایا لوگو قیامت والے دن میں محمد ساری امت دا سفارشی بناں گا چھٹا اعزاز میرے پیغمبر دا لوگو میرے پیغمبر دنیا کائنات دے اندر واحد و ہستی ہے جنہاں اللہ تعالیٰ نے زمین و آسمان دی سیر کروائی ہے اور 7واں اعزاز میرے پیغمبر دا کل قیامت والے دن سانو ساریاں اور ساریاں امتاں دے نالو سب تو زیادہ جڑی امت نو لے کے جنت دے اندر جایا جائے گا اور محمد صلی اللہ علیہ وسلم دی امت ہوئے گی میرے پیغمبر دا اعزاز ہے اس واسطے سانو اپنے پیغمبر دی عظمت نو سمجھنا چاہیے اللہ تعالیٰ سانو نبی پاک دی عزت عظمت نو سمجھن دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ المبین